أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ انتہائی معزز محترم اہل علم، علماء کرام، خطباء اعظام اور ذی وقار میری جماعت دے امیر محترم صدر مجلس اور انتہائی معزز سامعین بھائیوں بزرگوں، سنن والیاں معززات ماؤں بہنوں بیٹیوں، اللہ سبحانہ و تعالی مالک الملک، اللہ رحم الراحمین اساں سارے انو اتفاق و اتحاد دے نال قرآن و سنت دے نال وابستہ رہن دی توفیق عطا فرمائے۔ آج دی ایک کانفرنس جو عظمت صحابہ شان اہل بیت دے عنوان نال معنون ہے، اللہ رب العزت اس کانفرنس دے اندر جتنے شرکاء آئے نے اللہ رب العزت سب دی مغفرت فرمائے اور سب نو صحابہ کرام اہل بیت دے ایمان جیسا ایمان، اعمال جیسے اعمال، کردار جیسا کردار اپنان دی اللہ سونا توفیق عطا فرمائے۔ میرے دوستوں اور بھائیوں، علماء کرام کثیر تعداد دے اندر نے، موضوع ایک ہی ہے، شان صحابہ اہل بیت۔ میں آج اپنی اس گفتگو دے اندر صحابہ کرام دا مقام دسنا چاہنا کہ صحابہ کرام کوئی افراد دا نام نہیں، صحابہ کرام چند نفوس دا نام نہیں، صحابہ کرام نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی عملی تصویر ہے، آپ دی تعلیم دا عملی نمونہ جس نو آکھیا جاندہ ہے وہ صحابہ کرام۔ صحابہ کرام اللہ نے 1,24,000 یا کم و بیش اپنے رسول نبی بھیجے، ہر نبی دے امتی، ہر نبی دے صحابہ نبیاں تے انبیاء کرام تے ایمان لے آئے، مگر آج میں جو بات کرنا چاہنا اللہ دی قسم ہے سارے نبیاں نالوں زیادہ اگر صحابہ کرام تے رنگ چڑھے ہے تو میرے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحبت دا رنگ چڑھے ہے۔ سارے نبیاں دے اتنے رنگ اپنے امتیاں تے نہیں چڑھ سکے جتنا رنگ میرے مصطفیٰ دی صحبت دا صحابہ کرام تے چڑھے ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ تے اعتراض کرنا در حقیقت پیغمبر دی صحبت تے اعتراض کرنا ہے۔
جڑا پیغمبر دے صحابہ تے اعتراض کردا ہے اس دا مقصد ہے کہ میرا نبی اپنی نبوت دے اندر اپنی تعلیم و تربیت دے اندر معاذ اللہ نقل کفر نہ باشد کہ ناکام گیا ہے۔ رب کعبہ دی قسم ساری کائنات نالوں زیادہ رنگ چڑھے ہے میرے نبی دی صحبت دا، تعلیم دا، عقیدے دا، نظریے دا، دعوت دا تو صحابہ کرام تے چڑھے۔ موسیٰ علیہ السلام بھی اللہ دا نبی ہے اور موسیٰ علیہ السلام دی قوم تے اللہ رب العزت نے بڑے انعامات کیتے۔ رب کائنات فرماندے ہیں ظللنا علیکم الغمام، اساں بدلاں دے سائے کیتے، اس قوم نو من و سلوہ دا کھانا عطا کیتا، اس قوم نو چلدا پھردا ایک پانی دا چشمہ عطا کیتا، ہر وقت پتھر دی شکل دے اندر چشمے نال نے۔ اللہ نے اس قوم دے اندر نبی پیدا کیتے۔ آئیے دیکھیے میرے نبی دی صحبت دا اثر کیسا ہے۔ موسیٰ علیہ السلام اپنی قوم نو ایک مرتبہ کٹھا کر دے تے کیا فرمانے ہیں؟ اللہ اللہ اذ قال موسیٰ لقومہ یا قوم اذکروا نعمت اللہ علیکم اذ جعل فیکم انبیاء وَجَعَلَكُمْ مُلُوكًا وَآتَاكُمْ مَا لَمْ يُؤْتِ أَحَدًا مِّنَ الْعَالَمِينَ۔ توجہ کرنا ہے، موسیٰ علیہ السلام اپنے نال لے کے چل دے ودے نے، برادری نال میرے موسیٰ علیہ السلام دے نال چلن والے منن والے۔ موسیٰ علیہ السلام فرما رہے ہیں او میری قوم، اللہ دے احسان تے نعمات یاد کرو نا، اس مالک دا کتنا احسان ہے تواڈے تے۔ جعل فیکم انبیاء، اللہ نے تواڈی برادری وچ، تواڈی قوم وچ، تواڈی نسل وچ اللہ نے نبی تے انبیاء پیدا کیتے نے۔ وَجَعَلَكُمْ مُلُوكًا، تے تانوں اللہ نے زمین تے بادشاہیاں دتیاں، بادشاہ بنایا ہے تے او احسان تے نعمتاں تواڈے تے کیتیاں ما لم یؤت احد من العالمین، او انعام احسان جڑے کہیں ہور تے کسے برادری تے نہیں ہوئے۔ او میری برادری، اے اتنے احسان دے بعد، اتنی اللہ دیاں نعمتاں دے بعد، او میری برادری آؤ میں تنوں ایک اللہ دا حکم سنائندہ پیا ہے۔ یا قوم ادخلوا الارض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على ادباركم فتنقلبوا خاسرين۔ او میری برادری سنو، موسیٰ علیہ السلام اللہ دا نبی فرما رہے ہیں او میری برادری، اتنے احسان تے نعمات دے بعد میرے رب دے حکم ہے۔ اللہ پاک فرما رہے ہیں ادخلوا الارض التي، ادخلوا الارض التي، اس زمین دے اندر داخل ہو جاؤ، اس پاکیزہ زمین دے اندر کتب اللہ لکم، اللہ نے تواڈے نا کر چھوڑیے، لکھ چھوڑیے، میرے اللہ نے میرے نال وعدہ کیتا ہے، لہذا جاؤ اس بستی دے اندر چلے جاؤ، اللہ رب العزت دا حکم من لانا ہے۔ سنو میرے ساتھیو، موسیٰ علیہ السلام اللہ دا نبی ہے، قوم اللہ دے انعامات ویدی کھڑیے، من سلوہ کھاون والی قوم، اللہ دے احسان تے نعمات دے بار تے بار بار موجزہ موسیٰ علیہ السلام دا ویکھن والی قوم ہے۔ موسیٰ علیہ السلام نو کیا جواب پہ دین دیئے، او موسیٰ انا لن ندخلها ابدا ما داموا فیہا
او موسیٰ کلیم اللہ اللہ دا رسول اساں اس بستی جو کوئی نہیں ہونا کوئی نہیں ہونا اگلے جملے سنو کتنے توہین امیز بیان دینا کتنے موسیٰ علیہ السلام دے نال غلط جملے استعمال پہ کریں دینا کھاندے موسیٰ علیہ السلام نال کھڑے نے پیندے موسیٰ علیہ السلام نال کھڑے نے راتی دیاں موجزے موسیٰ علیہ السلام دے ویکھن دے بعد کیا دیکھنے فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ او موسیٰ ہائے ہائے کتنے اللہ دی قسم توہین امیز جملے موسیٰ علیہ السلام نو کہہ رہے ہیں ان موسیٰ علیہ السلام دے صحابہ پر رنگوں نہیں چڑھیا اللہ دے پیارے پیغمبر دے صحابہ دا دیکھنا اللہ دے پاک پیغمبر تے نازل ہونے والا قرآن کی فرما رہے ہیں موسیٰ علیہ السلام نو دن فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا جا تو تے تیرا رب جا کے لڑیں اساں اتھے ہی بیٹھے ہیں اساں نہیں جا کے لڑ دے بستی خالی کرا دے تو جانتے تیرا رب جانے آئیے رب کعبہ دی قسم میرے پیغمبر دا رنگ صحابہ تے کیسا چڑھے ہے اللہ فرمانے نو جند جیوی او کائنات دا مرشد آدم میرا محمد رسول اللہ اے اصحاب موسیٰ نہیں ہیں اے میرے محمد دے یار ہیں تیرا رنگ انہ تے کتنا چڑھے ہے قرآن سن اللہ فرماتا ہے یا ایوہ النبیو ادھر رنگ کیا ہے آدن اذا فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا تو جانتے تیرا رب جانے جا کے لڑو اسا نیڑے نہیں آندے ادھروں اللہ پاک فرماتا ہے سونا تیری زبان دی تاثیر ویکھنی اپنی دعوت دا رنگ ویکھنی اپنی صحبت سنگت دا رنگ آج ویکھنا چاہنا ہے آو میرا یارا یا ایوہ النبیو حرزل المؤمنین علی القتال یکم منکم عشرون صابرون یغلبوا مئتین وَإِيَّكُمْ مِنْكُمْ مِئَةٌ يَغْلِبُوا أَلْفًا مِنَ الَّذِينَ كَفَرُوا بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَفْقَهُونَ اللہ فرمانتا ہے وہ جند جیوی سونا پاک پیغمبرا وہ میرا سجانا حرز المومنین للقتال اپنی صحبت دا رنگ ویکھنے اپنی دعوت دا رنگ ویکھنے اپنی تبلیغ دا رنگ ویکھنے اپنی رنگ رلے رہن دا رنگ ویکھنے میرا سونا ادھے موسیٰ علیہ السلام نو جواب پہ دے دینا نے تو جانتے تیرا رب جانے وہ سونا جی اج رنگ ویکھنے حرز المومنین القتال اور جند جیوی ادھروں دا اپنے صحابہ کرام چا کھڑے کر ادھروں 200 دشمن مقابلے دے اندر ہوئے انہاں دے کلوں زیرہ بھی کوئی نہ ہوئے انہاں دے کلوں ہتھیار بھی کوئی نہ ہوئے انہاں دے کلوں میاں بچاؤ دے سامان بھی کوئی نہ ہوئے ادھا ہوئے تے ادھوں 200 مقابلے دے اندر کھڑا چا کر او میرا پاک پیغمبرا میں تینوں پیانا ادھا 200 دے مقابلے دے اندر ایک جنا دہا کافرات سرداران دے دا شاہ سواران دے مقابلے چا کھڑا کرتا ہے ایک اپنی جان دیونا گوارا کردہ ہے پرتے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو چھوڑ کے جاونا گوارا کرندہ اے رنگ ویکھنے تے اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی قسم او اہل حدیث ہو اہل حدیث بن جاؤ آج تیرے تے میرے اندر بھی خفیہ طور تے رفض نو پھیلایا جا رہا نا آج تینوں مینوں بھی منہج رسول تو ہٹایا جا رہا ہے کوئی آدھا میں حسینی بنا گا کوئی آدھا میں فلاں بنا گا آج تینوں حسینی بنائندہ ہے محمدی کو نو ہٹا کے کل ایو تینو آکسی تو جعفری سڑایا کر کیوں اس واسطے اسا امام جعفر نہیں منینے آئے اور رب کعبہ دی
قسم امام جعفر ہوے امام باقر ہوے کائنات دے جتنے امام ہوے نے ساری کائنات تے رنگ نظر آئے گا تے میرے محمد رسول اللہ دا آئے گا اللہ دی قسم میں ساری کائنات انہاں پاک نفساں دیاں تلیاں دیاں مٹیاں تو قربان کر دیواں جنہاں پاک پیغمبر محمد رسول اللہ نے کسے میدان دے اندر شرمندہ ہون نہیں دیتا نہ ہے اللہ پاک فرمانے نے سجانا آج تینوں عملی طور تے بھی کھاواں کہ اے تیرا رنگ ہو رے صحابہ کرام تے اگلے نبیاں دا اپنیاں امتاں تے ہو رنگ ہوندائی تیرا رنگ میں کسے جگہ تے پھکا نہیں ہون دیتا غزوہ بدر سونا پاک پیغمبر محمد رسول اللہ کہہ دے صلی اللہ اللہ دا پاک پیغمبر فرماندا ہے او میری قوم قومو الی الجنہ ارضها السماوات والارض آؤ جے جنت لینی ہے میدان دے اندر میدان کارزار دے اندر آ جائے انہاں دے کولوں تیر کوئی نہیں تلواراں کوئی نہیں انہاں کولوں زیرے کوئی نہیں ایک پاسوں تلواراں والے ایک کھجور دیاں چھڑیاں چاہ کے کھڑے ہوئے نے ایک پاسوں زیرہ پوش ننگے بدن کھڑے ہوئے نے ایک پاسوں ہتھیارانا لیس نے ایک کلے تنہا کھڑے نے اللہ دے پاک پیغمبر فرمانے نے او جائے جنت لینی ہے میں محمد دی گل من کے اج دشمنہ نال مقابلے تیار ہو ونجے اللہ دی قسم ایک صحابی کھجوراں پہ کھاندے نے عمیر ابن حمام رضی اللہ تعالیٰ نو کھجوراں پہ کھاندے نے جدہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا او کون جنت دا طالب ہے اللہ فرمانے نا تینوں رنگ دساں تیری صحبت دا کیویں چڑھیا کھلا ہے ایک کھجوراں سٹ دیندا ہے آدھا اللہ چاہے گا تے اگاں کھا لواںگے پہلے کیوں نہ ہوئے سونے محمد دی دعوت جان قربان کر کے جنت دا حقدار بن جاواں ایک اور صحابی ننگے بدن کھڑا ہویا ہے وہ آدھا سونا جے میں انہیں ننگے بدنی توڑی گل من کے جے کر دشمنہ نال لڑ پوائے مینوں جنت مل جائے گی اللہ پاک فرمانے ہاں ہاں میرا سونا وعدہ کر دے اللہ دے پاک پیغمبر وعدہ پہ کریں دینے اس نے اے نہیں ویکھیا جو یار میرے تے وجود تے چولا ہی کوئی نہیں کرتا ہی کوئی نہیں اگے تے شاہ سوار گھوڑیاں تے سوار تلواراں والے نیزیاں والے ہتھیاراں والے اے فوراں دوڑ دو یا جاندہ تے میدان دے اندر شہید ہوئندہ ہے اللہ پاک فرمانے نو لوگو میرے محمد دی صحبت دا رنگ ویکھیا نینا کہ ساری کائنات دیاں دشمنیاں مصیبتاں مخالفتاں تے گلے دا ہار بنا سکدے نے پر محمد رسول اللہ نو نہیں چھوڑ سکدے او میاں من تے سلوہ کھاون والے او دیکھنے تو جانتے تیرا رب جانے ادھروں پیڑ تے بھکھے پتھر بن کے کھڑے نے ترائے دے ہو گئے غزوہ خندق دے اندر کھائی پی کوئی شے نہیں اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اے نال خندق کھڑے کھٹیں دینے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے میں اپنی اکھاں نال انصار نو ویکھے ہے اے خندق کھٹیں دے کھلتے نے تے اللہ دے پاک پیغمبر دا گزر ہوندہ ہے صحابہ کرام دے دل دے اندر خیال آندہ ہے مطا ساڑی بھوک ویک کے ساڑے پیڑ تے پتھر بدے ہوئے ویک کے اللہ دا پاک پیغمبر پریشان نہ ونجے کہ کیویں بھوکے کی دیکھ چھوڑ نہ جاویں آتنو دساں سونے پاک پیغمبر دے رخ انور تے نگاہ مار کیا دینو جیند جیوی اساں اصحاب موسیٰ والے نہیں آنا اساں ساری کائنات تے لٹا سکنے آئے تے محمد دے بے وفا نہیں بن سکتے نہ نحن الذین بایعوا محمدا آج آکھے کہ ترائے صحابہ رہ گئے باقی سارے معاذ اللہ چھوڑ گئے نبی نو سارے صحابہ چھوڑ ونجن تے دا مطلب ہے میرے نبی نے 23 سال دے اندر نبی دی دعوت نے کوئی محنت نے رنگ نہیں وکھایا 23 سال میرے نبی دی دعوت پھکی پائے گئی ہے اور رب کعبہ دی قسم اتنی محنت سن لو میں علماء دی موجودگی کہہ رہے ہیں اتنی محنت پہلے نبیوں دی رنگ نہیں لائے ہیں
کتنی تھوڑے عرصے دے اندر میرے پیغمبر دی صحبت نے رنگ دکھایا ہے صحابہ کرام تے ساری کائنات دے رشتے ناتے چھوڑنے گوارا کیتے نے میرے پاک پیغمبر نو کسے جگہ تے شرمندہ ہون دیتا پیٹ تے پتھر بدی کھڑن او من سلوے کھا کیا دن سائیاں ساتھ نہیں او میری بولی سمجھے دے پہ 3 منٹ دا ٹائم ہے مکنا لائے ہیں صحیح اساں من سلوہ حلوہ بھی کھان دیں مرغے بٹیرے بھی کھان دیں تو لڑ تیرا خدا جانے ادھر اللہ فرمدہ سونا تیری صحبت دا رنگ ویکھ اپنی محنت دا اے پیٹ تے پتھر بدی کھڑے نہیں 3 دہاڑے دے بھوکے کھڑے نہیں ایک صحابی نو ایک کھجور دا دانا 3 دہاں دے بعد ملے ہے تے والی آدھا کھڑا ہے نحن الذین بایعوا محمدا نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا لولا اللہ ما اهتدینا لا تصدقنا ولا صلینا او اللہ اساں تیرے پاک پیغمبر دے ہاتھ وچ ہاتھ دے چھوڑے ہے یہ وجہ جو اللہ پاک فرمانے نے تینوں قرآن دی ہور گل سناواں موسیٰ علیہ السلام دریا پار کرن لگے نے اے پچھوں فرعون دیاں فوجاں اگوں دریا آ گیا ہے اے موسیٰ علیہ السلام دی قوم اس حال دے اندر آکھن لگی او موسیٰ قال اصحاب موسیٰ انا لمدرکون او موسیٰ سا مارے گئے ایک کون پہ دن موسیٰ علیہ السلام دے اصحاب پہ دن اگوں دریا پچھوں فرعون دیاں فوجائیں اساں مارے گئے آمد انہوں گل سنائنا میرے پاک پیغمبر دی صحبت دا رنگ کے ہو جائے موسیٰ علیہ السلام نو آکھن لگے اساں مارے گئے غرق ہو گئے ہن بچن دی واہ کوئی نہیں موسیٰ علیہ السلام نے اگوں کے جواب دیتا ہے کلا انما یا ربی سیہدین او ہرگز نہیں او میری برادری کلا انما یا ربی میرا رب میرے نال موسیٰ علیہ السلام کے فرما رہے ہیں میرا رب میرے نال انج نہیں آکھے او تواڈے ساڈے نال ساڈا رب ہے اپنی قوم تے برادری نو نال رلایا نہیں رب دی معیت تے رحمت خاص دے اندر فرمایا کلا انما یا ربی میرا رب میرے نال ہے آؤ لوگو سنو میرے نبی دی صحبت دا رنگ کتنا صحابہ تے چڑھے ہے موسیٰ علیہ السلام رب دی معیت تے رحمت دے اندر اپنی برادری نو شامل نہیں کردا کہندے نے کلا انما یا ربی میرے نال میرا رب ہے اور رب کعبہ دی قسم غار دے اندر حضرت ابو بکر صدیق پریشان ہے میرے نبی نو تلاش کرنے والے آ گئے میرے نبی دی جستجو کرنے والے آ گئے میرے نبی دے دشمن آ گئے میرے رب نے فرمایا میرا پیغمبر فرما رہے نے انج نہیں آکھے ابو بکر میرے نال میرا رب ہے اوتھے موسیٰ علیہ السلام اپنے نال رب دی معیت خاص کیتی کھڑے کیوں جو پتہ ہے میری برادری نو رب تے اتنا اعتماد نہیں اور جدہ نمبر آندہ نبی دی صحبت دا میرا نبی فرماندہ لا تحزن ان اللہ معنا پریشان نہ ہو ابو بکر پریشان نہ ہو اللہ اللہ موسیٰ علیہ السلام دیکھنے کلا انما یا ربی تے اللہ دا قرآن دا سونا ہائے ہائے سنو قرآن آج دن قرآن تبدیل ہو گیا ہے یہ تحریف ہو گیا ہے وہ قرآن تبدیل ہو گیا ہے تے اہل بیت دی عظمت شان دے اندر تو وی آیتاں قرآن دیاں دسین ہے یہ قرآن تبدیل ہو گیا ہے تے وی آیتاں کی میں کھڑیاں رہی ہیں عظمت اہل بیت دے اندر شان اہل بیت دے اندر تینوں قرآن سناواں چونکہ قرآن عظمت صحابہ بیان کردا ہے قرآن دستا ہے میرے نبی دی صحبت دا رنگ کیویں چڑھے ہے صحابہ تے اس واسطے ظالمات نے قرآن تبدیل ہے او موسیٰ علیہ السلام دیکھن کلا انما یا ربی میرے نال
میرا رب ہے آ تینوں قرآن سنا وا اللہ فرماندا ہے محمد رسول اللہ والذین معہ ہائے ہائے محمد رسول اللہ والذین معہ اللہ پاک اپنے پاک پیغمبر محمد رسول اللہ دے نال اور میرے پاک پیغمبر دے یاراں دا ہی تذکرہ کر کے فرماندا ہے لوگو میرا یار محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہے تے میرے محمد رسول اللہ دے صحابہ اکٹھے ہیں ہر معاملے دے اندر محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم قرآن دی دوسری آیت سن اللہ پاک فرماندا ہے ولیکن الرسول والذین آمنوا معہ اللہ پاک صحابہ کرام نو سونے پاک پیغمبر دے نال رلا رہے نے ہر معاملے دے اندر اللہ پاک فرماتا ہے میرا یار مصطفیٰ بھی میرے یار دے صحابہ کرام بھی جڑے نال رہن ماہو میرے پاک پیغمبر دے سجے کھبے دائیں بائیں ہر ویلے رات دے اندر ہر معاملے دے اندر رات رہن والے دے اندر رہن والے جاہدو بے اموالہم وانفسہم اولئک لہم الخیرات و اولئک ہم المفلحون قرآن دی تیسری آیت سونے اللہ نے ہر جہاتے جتھے بھی سونے پاک پیغمبر دے احکامات دا تذکرہ کیتا ہے اجتماعی معاملات دا اللہ پاک فرماندا ہے ماہو میرے پاک پیغمبر دے نال رہن والے میرے پاک پیغمبر دے باہاں دے ساتھی میرے پاک پیغمبر دے رات دن دے ساتھی میرے پیغمبر دی خوشی تے غمی دے ساتھی اللہ پاک فرماندا ہے یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ اے میرے پاک پیغمبر دے نال رہن والے میرے پاک پیغمبر دے نال رہن والے ہر ویلے میرے پاک پیغمبر دی دعوت نو قبول کرن والے اللہ فرماندا ہے انج کر کے رنگ چڑھے ہیں میرے یار محمد رسول اللہ دا او سنو آخری بات ہے ہو سکتا ہے ٹائم مکمل ہو گئے ہوئے اللہ پاک فرماندا ہے انج رنگ چڑھے ہیں صحبت مصطفیٰ دا کہ میں اگے درود پڑھدا سنے محمد رسول اللہ تے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی ہن رنگ چڑھیا جدا میرے پاک پیغمبر دا اللہ پاک فرماندا ہے اگے درود محمد رسول اللہ تے ہن جدا جماعت میرے پیغمبر دی تیار ہو چکی ہے هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجہم من الظلمات الی النور وکان اللہ بالمؤمنین رحیما اللہ فرمانے رنگ ان کر کے چڑھے آئے کہ ہن میں اپنے یار دے خاص دعاواں دے نال جویں اپنے پاک پیغمبر تے خاص اپنی رحمتاں دا نزول کرے نا ان خاص میں محمد رسول اللہ دے صحابہ کرام تے اپنی رحمتاں دا نزول کرے نا آؤ سنو اللہ دا قرآن اللہ فرماندا میں کسے جہات محمد دے شاگردانو صلی اللہ علیہ وآلہ وسلم نکھیڑیا نہیں اللہ پاک فرماندا لقد تاب اللہ علی النبی سنیے لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار اللہ پاک فرماندا ہے جتھے میں اپنی رحمتاں دے برتن چاہ کے اپنے محمد رسول اللہ تے پلٹ دیتے نے نال میں مہاجرت انصار نو کھڑا کیتا ہے ادھروں میں رحمت دے پرنالے سونے محمد رسول اللہ تے پیا پہنا تے نال چھینٹے مہاجرین تے انصار تے پیا پہندا ہونا نا کیوں اس واسطے رنگ چڑھے ہیں میرے پاک پیغمبر دا انج کر کے پکے ہو گئے ایمان دے اندر ہے کہ اللہ نے ایمان دا معیار بھی بنایا ہے تے صحابہ کرام دے ایمان نو بنایا ہے فرمایا فَإِنْ آمَنُوا
بے مثل ما آمنتم بھی فقد اہتدوا۔ حضرات محترم آئیے، اللہ دی قسم اس وقت تک ایمان مکمل نہیں ہو سکتا، بلکہ مومن نہیں بن سکتا جب تک عقیدہ نہ رکھے کہ میرے نبی دا جس تے بھی نگاہ نبوت پئی ہے، اللہ نے اس تے کامل رنگ صحبت مصطفیٰ دا چڑھا دیتا ہے۔ اور دنیا کائنات دے چیخے بھی، دنیا کائنات دیاں مصیبتاں تے دکھ بھی رب کعبہ دی قسم میرے پاک پیغمبر دے صحابت و نبوت دا رنگ پھکا کر سکدے نہیں ہیں۔ اللہ رب العزت نبوت دے نہ ستارے نال عقیدت و محبت رکھن دی توفیق عطا فرمائے۔ علماء کثرت نال نے بندہ بہتر وہی ہوندا جڑا اپنا وقت تے ختم کر دے، او نہ ہوے کہ سٹیج سیکرٹری ستھن چھکن لگ جاوے تے ول بندہ کہیں ہور شکل وچ ہویا کھڑا ہوے۔ اللہ اساں سارے انو جو اس کانفرنس دے اندر آئے نے، اللہ سارے انو صحابہ کرام نال محبت عقیدت نصیب فرمائے، اور سارے انو مرکزی جمعیت اہل حدیث نال وابستہ رہن دی توفیق عطا فرمائے۔ اس دی حیثیت میں ہمیشہ آخدہ ہونا، مرکزی جمعیت دی حیثیت ماں دی ہے، مرکزی جمعیت اہل حدیث دی حیثیت ماں دی ہے، تے باقیاں دی حیثیت اولاد دی، باقیاں دی حیثیت اولاد دی ہے۔ اس سے جو نکلے نا تے سانو ماں دی عزت کرنی چاہیے، اولاد نو آخنا چاہیے پترو جوان ہو کے ماں نو ننگے تو نہ ہو۔ ہن جے تسانو پر نکلنا ہے تو تساں ماں دی عزت کرو۔ چھوٹے چھوٹے آ جداں تانوں جاندا کوئی نہ ابتدا ماں تہاڈا تعارف کریندی آئی، جداں ہن وڈے ہو گئے کچھ پر نکلن لگ گئے، ہن ماں نو ویکھدے کھڑے ہو۔ آؤ میرے بھائیو، عزت ماں دے اندر رب عزت بناندا ہے۔ او ماں دی عزت آکھدے نے ماں دے پیراں تلے جنت ہے، تو حضرات اختلاف و انتشار دے اندر جہنم ہے۔ اللہ سانو اتفاق اتحاد نال رہن دی توفیق عطا فرمائے، اور ہر قسم دے فتنیاں کو محفوظ فرمائے، اور ہم سانو سارے انو منہج پیغمبر تے پیغمبر علیہ السلام دے طریقے تے اس نسبت نال وابستہ رہن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔